السلام علیکم۔ پروگرام آئے پنجابی تے چھائے پنجابی چ تہانوں جی آیاں نوں تے میں تہاڈی میزبان ہادیہ رشید۔ اج اسی آئے آں مینار پاکستان تے نال تہاڈے واسطے لے کے آئے آں بڑے مزے مزیدار پہیلیاں تے جاننے آں اوہناں پہیلیاں دے مزے مزے دے جواب تے نالے تہانوں لوکاں نال گل بات کر کے دسنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اللہ نا شکر، اپنی سناؤ والو۔ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کردے او تسی؟ میں سٹوڈنٹ آں۔ کی پڑھدے او؟ میں سیکنڈ ایئر وچ۔ Second year? جی۔ تے کی زندگی دا موٹو کی اے، کی بننا تسی اگے جا کے؟ میں انشاءاللہ ایئر فورس جوائن کرنی اے۔ اچھا، تہاڈے کول ایہو جیہا ای میں سوال کرنی اے۔ مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز اے جیہڑی بہت وڈی اے، تہاڈے اتوں لنگھ جاندی اے، فیر وی تہانوں کچھ نئیں ہوندا؟ تسی پائلٹ بننا اے؟ جہاز۔ ہاں، جہاز، ویری گڈ۔ اچھا، اک ہور سوال دا جواب دیو کہ اوہ کیہڑی چیز اے جیہنوں اسی جیہڑا نا اوہ پھڑ نئیں سکدے، ٹھیک اے، تے نہ اپنے کول رکھ سکدے آں، لیکن فیر وی اوہ ساڈے نال ای رہندی اے؟ سایہ۔ Very good. کیسا لگ رہیا ایتھے آ کے؟ سوہنا لگ رہیا، ہسٹوریکل جگہ۔ کی کی ویکھیا تسی؟ ایہہ بادشاہی موسک ویکھی تے مینار پاکستان وغیرہ۔ چلو جی، بہت بہت شکریہ۔ Thank you. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ ٹھیک۔ کی ناں اے تہاڈا؟ نازیہ۔ تہاڈا کی ناں اے؟ تنویر۔ تنویر۔ کی کردے او؟ کچھ وی نئیں۔ House wife. House wife. House wife جی۔ تے اج ایتھے کی کرن آئے او؟ بس پھرن۔ دل کر رہا تھا پھرنے کو، گھومنے کو آ گئے ہیں۔ تے دوویں ای آئے تسی، بچے نئیں آئے تہاڈے نال؟ کیوں، اوہناں نوں گھر رکھ آئے جے؟ ہاں جی۔ تے کی جھوٹ بول کے آئے اوہناں نوں کہ اسی ڈاکٹر کول چلے آں؟ آئے ڈاکٹر کول۔ ہاں، ماواں دا ایہی سب توں وڈا جھوٹ۔ آئے ڈاکٹر کول۔ مینوں اک گل دسو، اوہ کیہڑا پھل اے جیہڑا اسی خرید نئیں سکدے؟ کیہڑا پھل اے خریدنا؟ جتنی مہنگائی اے نا، پھل تے اسی کوئی وی نئیں خرید سکدے۔ خریدیا جانا۔ نئیں نئیں، اک ہے جیہڑا اسی اوہ خرید ای نئیں سکدے۔ اوہ کیہڑا پھل اے جیہڑا اسی خرید نئیں سکدے؟ بھاویں مہنگائی ہوئے، بھاویں نہ ہوئے۔ نئیں۔ میں دس دیاں؟ ہاں۔ محنت دا پھل۔ محنت۔ اوہ محنت کر کے اسی حاصل کر سکدے آں، خرید نئیں سکدے۔ یہ تو ہے۔ اچھا، تسی مینوں دسو کہ اوہ کیہڑا جاندار اے جیہڑا دودھ تے انڈے دوویں دیندا اے؟ ککڑی۔ نئیں نئیں، دودھ۔ اسی گھر ککڑی اوہ ویچ کے تے دودھ۔ نئیں نئیں نئیں، تسی دسو۔ نہیں سمجھ آیا۔ سمجھ نئیں آیا، میں دوبارہ دس دینی آں۔ اوہ کیہڑا جاندار اے جیہڑا انڈے تے دودھ دوویں دیندا اے؟ انڈے ویچ کے دودھ لے سکدے۔ نئیں نئیں، ویچنا کچھ نئیں تسی۔ ایہدے چ ویچن ووچن والا کچھ نئیں ہیگا۔ میں دس دیاں، دکاندار۔ جاندار دی گل کیتی اے نا میں، میں جانور دی گل نئیں کیتی، میں جاندار دی گل کیتی۔ اچھا، اور کی کردے او گھر چ؟ اپنی روٹین شیئر کرنا چاہو گے؟ بس ایہی اے، پکانے آں، کھانے آں۔ شوق نال کی پکاندے جے؟ چاول۔ چاول۔ تسی شوق نال کی پکاندے او؟ ساڈے وی دال چاول ای زیادہ۔ دال چاول۔ تے بچے شوق نال کھاندے کی نیں؟ دال چاول۔ دال چاول کھاندے نیں۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک، شکر اللہ پاک دا، آپ سناؤ۔ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ محمد عاصم۔ کی کرن آئے او ایتھے اج؟ گھومنے پھرنے آیا ہوں ادھر۔ کتھوں آئے جے؟ ملتان توں۔ ملتان توں؟ جی بالکل۔ تے کیسا لگ رہیا لاہور آ کے؟ ماشاءاللہ، بہت اچھا شہر ہے۔ پہلی بار آیا ہوں ادھر گھومنے پھرنے۔ پہلی واری آئے او؟ تے کلے ای آئے او؟ جی، کلے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑا پھل اے جیہڑا اسی خرید نئیں سکدے؟ کیہڑا پھل اے جیہڑا اسی خرید نئیں سکدے؟ ہاں، جیہڑا اسی خرید نئیں سکدے۔ سوچو۔ محنت دا پھل۔ محنت دا پھل، ویری گڈ۔ بڑا تسی سوچ کے جواب دتا۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی بڑی بھاری تے بہت وڈی ہوندی اے، تہاڈے اتوں لنگھ جائے فیر وی تہانوں کچھ نئیں ہوندا؟ ہے، جہاز۔ جہاز، ویری گڈ۔ تسی تے بڑے انٹیلیجنٹ او۔ تے کی ناں اے، کی کردے او ملتان چ، کی کردے او؟ اپنا ہی کاروبار ہے۔ کس چیز دا؟ لوہے کا۔ لوہے دا کاروبار۔ جی، بالکل۔ اچھا، تے فیر سانوں کوئی شعر یا کوئی گانا سنا دیو۔ شعر نہیں آندا۔ جی، بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ السلام۔ کی حال اے تہاڈا؟ دعاواں، ٹھیک ٹھاک۔ تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کردے او تسی؟ میں جی سٹڈی کر رہیا جی۔ کی کردے، کی پڑھدے او؟ میں جی آئیلٹس کر رہیا جی۔ اچھا، تے اگے کی فیوچر پلانز کی نیں؟ فیوچر پلانز ایتھوں پاکستان چوں انشاءاللہ نکلن دے ای نیں، ہور تے کوئی نہیں ہے۔ کیوں، کی وجہ؟ بس پاکستان بہت اچھا ہے، لیکن اسی نہیں اچھے ہے، اس قابل نہیں ہے کہ ایتھے رہ سکیے۔ ایتھے رہن دے قابل نہیں ہیگے۔ ایتھے رہن دے قابل نہیں ہے۔ سانوں چلے جانا چاہیدا۔ سانوں چلے جانا چاہیدا۔ بالکل۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہنوں ویکھ کے سارے فوراً ہسن لگ پیندے نیں یا مسکران لگ پیندے نیں؟ میرے گھر دے تے فی الحال میری غریبی نوں ویکھ کے مسکران لگ پیندے نیں، ہور تے کوئی چیز نہیں ہے۔ تہاڈے گھر دیاں توں علاوہ وی اک چیز ہیگی۔ جیہنوں ویکھ کے مسکران لگ پیندے نیں۔ سب مسکران لگ پیندے نیں۔ جو وی اوہنوں ویکھے گا، اوہ ہسن لگ پئے گا، سمائل پاس کرے گا۔ فی الحال تے میں ای آں، مینوں ہور کسے دا نئیں سمجھ آ رہیا۔ تہاڈے آلے دوالے ای اوہ چیز۔ ساڈے آلے دوالے ای۔ ایس ٹائم we مینوں ای ویکھ کے سارے ہس رہے نیں۔ نئیں نئیں، لیکن تسی ہس رہے او اس چیز نوں ویکھ کے۔ اچھا، میں ہسنا۔ میں فیر ایہناں نوں ویکھ کے ہس رہیا واں، ایتھے ای گل آ گئی۔ نئیں نئیں، اک چیز ہیگی اے۔ چیز میں دس دیاں؟ ہو سکدی اے؟ ایتھے ای اے، ایتھے ای اے۔ غور کرو۔ میک اپ کو دیکھ کے ہنس رہے ہوں گے، پھر یہی ہو سکتا ہے۔ نئیں نئیں، میں دس دیاں؟ کیمرہ، کیمرہ ہو سکدا اے، کیمرہ۔ Very good. اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی تہاڈے اتوں لنگھ جائے، بہت بھاری اے، تہاڈے اتوں لنگھ وی جائے، فیر وی تہانوں کجھ نئیں ہوئے گا؟ اوہ ہوائی جہاز ای اے، جیہنوں اسی ویکھ کے روزانہ دعا کر رہے آں۔ اوہ ایہہ کس طرح اسی، ایہہ اس طرح کسے بھل سکدے آں؟ اچھا، تے اور کجھ کہنا چاہو گے؟ کوئی شعر، کوئی گانا شانا سنانا چاہو گے؟ نئیں، شعر ساڈے لائق کوئی نئیں تے گانا اسی گاندے کوئی نئیں۔ تسی دکھی کیوں اینا؟ نئیں نئیں، اسی کدوں اپنا دکھ ای شیئر کر لو، چلو، ماڑا موٹا۔ کوئی دکھ نئیں۔ چلو، بہت بہت شکریہ۔ لائف انجوائے کر رہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ کی کرن آئے او ایتھے؟ گھومنا۔ کی کردے او تسی؟ پڑھتی ہوں۔ کس کلاس چ؟ 8۔ 8 کلاس چ۔ فیورٹ سبجیکٹ کیہڑا اے؟ انگلش۔ لیکن وڈے ہو کے کی بننا اے؟ انجینئر۔ انجینئر، واہ، ماشاءاللہ۔ اوہ کیہڑا جاندار اے جیہڑا انڈے تے دودھ دونوں دیندا اے؟ انڈا اور دودھ دونوں دیتا ہے؟ جاندار اے کوئی۔ نہیں پتا۔ میں دس دیاں؟ دکاندار۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی بہت بھاری، بہت وڈی ہوندی اے، تہاڈے اتوں لنگھ جائے، فیر وی تہانوں کجھ نئیں ہوندا؟ نہیں پتا۔ تہانوں پتا اے؟ نئیں۔ اچھا، اک ہنٹ دے دیاں، اوہ اڑدا اے۔ جانور ہے کوئی؟ اڑتا ہے؟ نئیں نئیں۔ نہیں، میں دس دیاں؟ جی جی، بتائیں۔ جہاز۔ اچھا، کوئی شعر آندا تہانوں، کوئی گانا آندا، سنانا چاہو گے؟ سنا دیو، سنا دیو۔ پل پل جینا محال میرا۔ گانا تھوڑی نا اے۔ گانا ہے، پل پل جینا محال میرا تیرے سوا، سارے نشے بیکار، تیری آنکھوں کے سوا۔ بس اتنا ہی آتا ہے۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ شکر اللہ کا۔ کی ناں اے تہاڈا؟ ارمان۔ کی کردے او؟ میں سٹڈی۔ کی پڑھدے او؟ میں فرسٹ ایئر میں۔ پڑھائی توں بعد کی بننا چاہندے او؟ یہی، باہر جانے کا پلان ہے۔ کی کرنا باہر جا کے؟ باہر سیلون کا کام۔ تے اپنے تے وی کجھ کیتا ایہو جیہا؟ ہاں، نہیں۔ کی کیتا اے؟ میرے قدرتی ایسے بال ہیں۔ اچھا، قدرتی وال نیں۔ ہاں جی۔ اچھا، تے مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا پھل اے جیہڑا اسی خرید نئیں سکدے؟ کون سا پھل ہے جو ہم خرید نہیں سکتے؟ نہیں پتا۔ نہیں پتا؟ میں دس دیاں؟ بتا دیں۔ سوچ لو تھوڑا جیہا۔ خرید نہیں سکتے۔ صبر کا پھل۔ ہاں، صبر دا پھل۔ Very good. مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی ساڈے نال ای رہندی اے، نہ اسی اوہنوں پھڑ سکنے آں، نہ اپنے کول رکھ سکنے آں؟ سایہ۔ سایہ، ویری گڈ۔ اچھا، کجھ سنانا چاہو گے؟ کوئی گانا شانا یا کوئی شعر سنا دیو۔ کہ یوں ہی نہیں سجتی شاعری لبوں پہ، شاعر بننے کے لیے محبوب گنوانا پڑتا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک، شکر اللہ۔ کی کرن آئے او اج ایتھے؟ ایتھے دیکھن واسطے ای آئے۔ اٹاں دیکھن آئے جیہڑے پاکستانیاں نے چھڈیاں۔ اچھا، کتھوں آئے جے؟ اسی کوئٹہ توں۔ کوئٹہ توں آئے جے؟ واہ۔ ہاں جی۔ تے کیسا لگ رہیا آ کے؟ اچھا لگ رہیا۔ کدوں آئے جے؟ کافی دن ہو گیا اے۔ اچھا اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی اسی اکھاں بند کریے تے سانوں نظر آندی اے، اسی اکھاں کھولیے تے فیر نظر نئیں آندی؟ بند اکھاں نال نظر آندی اے، کھلیاں اکھاں نال نظر نئیں آندی۔ بند اکھاں نال تاں نیند ای نظر آندی۔ اس توں علاوہ؟ اس توں علاوہ؟ اس توں علاوہ نئیں کجھ نظر آندا۔ نئیں نئیں۔ ہاں جی۔ اوہ نیند نال ملدی جلدی چیز اے۔ ملدی جلدی چیز اے، اوہدا تے مینوں نئیں پتا۔ میں دس دیاں؟ ہاں جی، دسو۔ خواب۔ خواب، اچھا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی تہاڈے اتوں لنگھ جاندی اے، بہت بھاری ہوندی اے تے بہت وڈی ہوندی اے، تہاڈے اتوں لنگھ جاندی اے؟ جی واہ، آنٹی تے بڑی انٹیلیجنٹ نیں۔ اچھا آنٹی، کجھ شیئر کرنا چاہو گے؟ نئیں بس۔ اچھا جی، بہت سارے لوک جیہڑے نیں گلاں شوق نال کردے نیں تے بہت کیمرا شائے نیں، اوہ نئیں کیمرا دے سامنے آنا چاہندے، تاں آؤ مزید تہانوں وکھانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ سلمان۔ کی کرن آئے او ایتھے اج؟ ایویں انجوائے کرن، ہور کرن کی ہونا، دنیا دے ایہی کرن آئے آں۔ تے کی کردے او ویسے؟ پہلے تے کردے سی بہت کچھ، ہن تے سبزی دا کم کردے آں۔ سبزی دا کم کردے او، واہ جی واہ۔ کیہڑی چیز اے جیہڑی بہت بھاری تے بہت وڈی ہوندی اے، تہاڈے اتوں لنگھ وی جائے فیر وی تہانوں کچھ نئیں ہوندا؟ آسمان ای آ ایس ٹائم۔ نئیں نئیں، اوہ آسمان تے چلدی۔ جہاز۔ جہاز، ویری گڈ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی اسی اکھاں بند کرنے آں سانوں نظر آندی، اکھاں کھولنے آں تے نئیں نظر آندی؟ اکھاں بند کردے نظر آندی آ، آہ جیہڑی ایہہ ہنیرا۔ نئیں نئیں، اک ہور چیز اے۔ اوہ تے اکھاں کھولاں گے ہنیرا ہوئے گا تے فیر ہنیرا نظر آئے گا۔ اپنا آپ ای آ۔ نئیں نئیں۔ نئیں نئیں۔ میں دس دیاں؟ دسو۔ خواب۔ اچھا، کچھ شیئر کرنا چاہو گے؟ کوئی شاعری آندی، کوئی گانا سنانا چاہو گے؟ نئیں، کچھ نئیں آندا، سادے لوک آں اسی، ٹھیک آں، فیصل آبادوں آئے آں۔ اچھا۔ تے اوتھے تے سادے لوک نئیں رہندے، اوتھے تے بڑے فنی تے اسی سادے آں، ساڈے نال دے جنے وی نا اوتھے جنے وی آ، آہ سکھاوت ناں ساڈا ہمسایہ وا۔ اچھا۔ ہاں جی۔ تے تہاڈے تے کوئی نئیں اثر ہونا چاہیدا فیر۔ کوئی جگت وگت سنا دیو، کوئی لطیفہ ای سنا دیو۔ کچھ وی نئیں اسی اوہدا رکھیا ہیگا۔ گانا شانا وی نئیں آندا؟ بس اینا سنیا سیگا کہ اک بندہ لین گیا جراباں، کن تے پائیاں، کہندا مینوں بگڑا، اوہ جراباں چھوٹیاں نکل آئیاں، لوکی کتا کہن لگ گئے اوہنوں۔ چلو سر، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ شکر اللہ پاک کا، آپ سنائیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ اقصیٰ۔ کی کردے او؟ House wife. House wife. کنے بچے نیں؟ دو۔ دو بچے نیں۔ ہاں جی۔ تے ارینج میرج ہوئی سی، لو میرج ہوئی سی؟ ارینج وی اے اور لو وی۔ پہلے ارینج ہوئی آ؟ ہاں جی۔ پہلے لو ہویا؟ نئیں، پہلے ارینج۔ بعد چ لو ہو گیا؟ ہاں جی۔ کنے سال ہوئے نیں ویاہ نوں؟ تقریباً 8 سال۔ 8 سال، ماشاءاللہ۔ تو کیسی گزر رہی ہے لائف؟ ماشاءاللہ، بہت اچھی۔ ان میرڈ لائف اچھی ہے کہ میرڈ لائف اچھی ہے؟ دونوں ہی۔ نئیں، کوئی اک دسو۔ نئیں، ان میرڈ وی۔ ان میرڈ اچھی ہے، زیادہ اچھی ہے؟ ہاں جی۔ کیوں؟ کی وجہ ہے؟ وہ اس لیے کہ ذمہ داریاں نئیں اینیاں ہوندیاں، ماں باپ دے گھر نئیں اینیاں ہوندیاں ہیگیاں جنیاں سسرال دے وچ ہو جاندیاں۔ صحیح۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی اسی نہ اپنے کول رکھ سکنے آں، نہ اوہنوں پھڑ سکنے آں، لیکن اوہ ہر ٹائم ساڈے نال ہوندی اے؟ سایہ۔ سایہ، ویری گڈ، بہت شکریہ۔ چلو جی، مزید اگے چلنے آں تے لوکاں نال مزید گل بات کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ مہرین۔ کتھوں آئے جے؟ فیصل آباد۔ فیصل آباد توں آئے جے۔ کی کرن آئے جے؟ پھرن ٹرن آئے، ماحول دیکھن۔ پھرن ٹرن آئے۔ تے کی کی تسی ویکھیا لاہور چ؟ دربار تے گئے سی تے مینار پاکستان آئے، شاہی قلعہ دیکھے۔ تے کیسا لگیا؟ بہت اچھا لگا۔ پہلی واری آئے او؟ ہاں جی، پہلی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی اسی پھڑ نئیں سکدے، نہ اوہنوں اپنے کول رکھ سکنے آں، لیکن اوہ ہمیشہ ساڈے نال ای رہندی اے؟ فرشتے۔ فرشتے وی کہہ سکنے آں، لیکن نئیں، ایہدا اک ہور جواب اے۔ میں دس دیاں؟ دس۔ سایہ۔ ہاں، ٹھیک۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی اسی اکھاں بند کریے سانوں نظر آندی اے، اسی اکھاں کھول لئیے تے فیر نظر نئیں آندی؟ اندھیرا۔ اندھیرا نئیں۔ جے اندھیرا ہوئے گا، اسی اکھاں کھولاں گے تے سانوں ہنیرا نظر آئے گا۔ جی۔ اوہ اکھاں بند کریاں نظر آندی اے تے اکھاں کھولیاں نئیں آندی۔ نو۔ میں دس دیاں ایہہ وی؟ بتا دیں۔ دس دیاں؟ خواب۔ کی کردے او؟ گھر کے کام، اور کیا کرنا ہے؟ کی کی کم کردے او گھر دا؟ برتن دھونا، جھاڑو لگانا، بچوں کو سنبھالنا، کپڑے دھونا۔ اچھا، کنے بچے نیں تہاڈے؟ دو۔ دو بچے نیں؟ جی۔ چلو جی، ٹھیک اے، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک، شکر الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ نسرین۔ کی کرن آئے او آنٹی ایتھے؟ سیر و تفریح۔ سیر و تفریح کرن آئے۔ کتھوں آئے جے؟ فیصل آباد۔ کیسا لگ رہیا لاہور؟ بہت اچھا۔ کی کی ویکھیا؟ چڑیا دیکھیا، مینار پاکستان دیکھیا، دربار دیکھیا، شاہی قلعہ دیکھیا، بہت اچھا لگا۔ تے کی سب توں زیادہ اچھا لگا ایتھے؟ سب ہی اچھا ہے، لیکن مینار پاکستان زیادہ۔ زیادہ اچھا۔ جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی جگہ اے جتھے مرد بار بار جا سکدا اے، لیکن عورت صرف اک ای وار جا سکدی اے؟ نئیں۔ میں دس دیاں؟ قبرستان۔ اوہ کیہڑا جاندار اے جیہڑا دودھ تے انڈے دوویں دے سکدا اے؟ دودھ تے انڈے۔ دودھ وی دیندا۔ نام نئیں آ رہیا مینوں اوہدا۔ ایہہ انڈے وی دیندا۔ ایہہ نام نئیں آ رہیا اوہدا مینوں۔ نئیں، اینا مشکل نام نئیں ایہدا۔ جنا مشکل تسی سوچ لیا نا، اینا مشکل اوہدا نام ہے نئیں۔ میں دس دیاں؟ دسو۔ دکاندار۔ دکاندار۔ تسی کی سوچیا؟ نئیں نئیں، جاندار، جانور میں سمجھیا، جاندار۔ اچھا آنٹی، کوئی شعر سنانا چاہو گے؟ کوئی گانا، ٹپا، ماہیا، کچھ وی؟ نئیں۔ کچھ کہنا چاہو گے لاہور بارے؟ جی، لاہور بہت اچھا ہے، بہت اچھا لگا۔ اچھے لوگ نیں ایتھے۔ سانوں کہہ رہے او؟ ہاں جی، سب نوں۔ اخلاق اچھا اے۔ بہت بہت شکریہ۔ بہت بہت شکریہ تہاڈا۔ اچھا جی، آنٹی نال گل بات کیتی، بہت اچھا لگیا، اوہناں ساڈی تعریف وی کیتی۔ نالے ہن چلنے آں اگے، ویکھنے آں کہ لوک کی کی کہندے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تیرا؟ ٹھیک آ۔ کی کردے او؟ گجرے ویچدے۔ ایہہ تے بڑا چنگا کم کردے او تسیں۔ ہاں جی۔ تے کنے کو گجرے وک جاندے نیں؟ ایہی 1500، 2000، 3000 دی دیہاڑی لگ جاندی۔ کنے دا گجرا؟ 100 روپے۔ 100 روپے دا گجرا؟ تے گجرے تے میں وی لینے نیں، لیکن توں بہت مہنگے دے رہیا ایں۔ کوئی نہیں، تسیں جنے مرضی دے دیو۔ جے میں کہاں مینوں فری چ دے دے، میرے کول پیسے نہیں ہیگے۔ آہ ویکھ لے، ہتھ خالی نیں میرے۔ دے دیاں۔ نہ کوئی پرس اے کول۔ پکی گل اے؟ چلو فیر مینوں پوا دیو اک گجرا۔ ایہہ جی چھوٹا جیہا میرا ویر اے تے مینوں ایہہ فری چ گجرا گفٹ کر رہیا اے تے مینوں کہیا مینوں آپ ای پوا دے، میرے ہتھ نہیں فارغ۔ چلو جی، بہت بہت شکریہ، اللہ پاک تہانوں بہت دے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی بہت وڈی ہوندی اے، بہت بھاری ہوندی اے تے ساڈے اتوں لنگھ جائے فیر وی سانوں کچھ نہیں ہوندا؟ بہت وڈی ہوندی اے، بہت بھاری ہوندی اے، اتوں لنگھے۔ کنی کو اتوں لنگھے؟ بہت اتوں۔ بہت اتوں لنگھے۔ جہاز ہویا۔ جہاز، ویری گڈ۔ بہت بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسیں دیکھیا، اسیں کافی سارے لوکاں نال گل بات کیتی تے کافی ساری شیواں وی ویکھیاں تے کافی سارے لوکاں نے ساڈی پہیلیاں دے مزے مزے دے جواب وی دتے۔ اس دے نال اسیں لیندے آں اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئے پنجابی تے چھائے پنجابی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ کی ناں اے تہاڈا؟ بلال رشید۔ کی کردے او؟ میں مدرسے میں پڑھتا ہوں۔ کی پڑھدے او؟ قرآن مجید حفظ کر رہا ہوں۔ اچھا، قرآن مجید حفظ کر رہے او، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے بن گئے او حافظ یا بننا اے حالے؟ بن گیا ہوں۔ بن گئے او، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی اسیں اپنے کول نہیں رکھ سکدے، نہ اوہنوں پھڑ سکدے آں، لیکن اوہ ہمیشہ ساڈے نال ای ہوندی اے؟ نہیں پتا۔ سوچو تھوڑا جیہا۔ حافظ او، حافظاں دا ذہن ماشاءاللہ بہت تیز ہوندا اے۔ تھوڑا جیہا دماغ تے زور پاؤ۔ نہیں۔ میں دس دیاں؟ سایہ۔ تسیں اس سوال دا جواب تے نہیں دتا، تہاڈے کولوں فیر کچھ سن لئیے، کوئی تلاوت سانوں سناؤ گے؟ ہاں جی۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا۔ قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا۔ آمنت بالله، صدق الله العظيم۔ صدق اللہ العظیم، جزاک اللہ بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ، اپنی سناؤ۔ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ طیب کھوکھر، زندہ باد۔ کی کردے او؟ میں کار رینٹ دا کم اے میرا۔ اچھا، تے ایتھے لاہور دے رہن والے او؟ نہیں، میں سرگودھا۔ سرگودھا دے رہن والے، تے کی کرن آئے او ایتھے اج؟ ایتھے گھمن پھرن آئے آں، ہور کی کرنا ایتھے؟ کی کی گھمیا پھریا؟ اسیں سارا کجھ ای گھم آئے آں، اللہ دے حکم نال۔ کی ویکھیا؟ اسیں شاہی قلعہ ویکھیا، بادشاہ تھوڑے بالے تصویراں چ ویکھ آئے آں، اک موتی شوتی ویکھ کے آئے آں، کو سامان سارا، اے ٹو زیڈ سسٹم سارا ویکھ آئے آں۔ شاپنگ واپنگ وی کیتی اے؟ نہیں، شاپنگ ایتھے نہیں، مزہ نہیں آیا۔ کیوں؟ بس ایتھے سامان ای نہیں پرانے زمانے دا، ہن تاں سامان اے، شاپنگ ای تے شہروں وی بندہ کر لوے۔ اچھا، اچھا۔ مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز اے جیہدے ول ویکھ کے سارے ہسن لگ پیندے نیں؟ اوہ سوہنی کڑی۔ اس توں علاوہ؟ ایہہ سارے ہس نہیں پئے، ویکھ لو۔ نہیں، نہیں، اس توں علاوہ۔ اس توں علاوہ؟ اس توں علاوہ جوکر ای اے جیہنوں ویکھ کے سارے ہسن۔ نہیں، نہیں۔ اوہ فیر ہو سکدی اے جیہنوں ویکھ کے سارے ہسن۔ ایسی کیہڑی چیز اے جیہنوں ویکھ کے سارے ہسدے نیں؟ میرے ذہن وچ کوئی نہیں آ رہی ایسی چیز۔ میں دس دیاں؟ دس دیو۔ کیمرہ۔ نہیں، کیمرے نوں ویکھ کے میں سیریس رہیا۔ ہیلو۔ ایویں؟ نہیں، نہیں، کیوں؟ اسیں تے ہسنے آں۔ میں تیری گل نہیں کیتی، میں ساریاں دی گل کیتی۔ اچھا، اچھا۔ توں سوہنی کڑی ویکھ کے ہسنا اے۔ تیری گل نہیں کیتی، باقیاں دی کیتی۔ چلو فیر ٹھیک۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جاندار اے جیہڑا دوویں چیزاں دیندا اے، ددھ وی تے انڈے وی؟ ددھ وی تے انڈے وی؟ ددھ وی تے انڈے وی۔ سوچ لو، سوچ لو۔ ایسی کیہڑی چیز اے جیہڑی ددھ وی دیندی اے تے انڈے وی دیندی اے؟ ایسی پر کوئی شے میں تاں نہیں اج تائیں ویکھی۔ سیریس ہو کے سوچ رہیا اے۔ بہت آسان اے۔ میں تینوں دساں گی، توں کہنا ایہہ شے سی۔ دس دیو فیر ہن میں۔ دکاندار۔ تسی میں جانور نہیں، میں جاندار کہیا۔ اچھا، فیر ٹھیک اے۔ جاندار۔ ٹھیک اے جی، ایتھوں میں ہار گیا، اگے ٹھیک اے۔ ہن مینوں ایہہ دس کہ اوہ کیہڑی شے وے جیہڑی بند اکھاں نال اسی ویکھ سکدے آں، کھلیاں اکھاں نال نہیں ویکھ سکدے؟ اوہ خواب ہی اے۔ ہاں، ویری گڈ، زبردست۔ اچھا، اور کچھ؟ سمجھدار ہاں۔ اینا کو توں ہے سمجھدار۔ اوہ میں تیرا حساب لا لیا۔ کوئی شاعری سنانا چاہیں گے، کوئی گانا شانا؟ گانا، میں بس گانا، میری آواز ہی ایڈی ڈاڈھی اے۔ کوئی گل نہیں، سنا دے، اسی نہیں، نہیں۔ سن لاں گے۔ کوئی نہیں نسے گا ایتھوں، اسی ایتھے رہاں گے۔ شاعری اک چھوٹی جہی سناندا میں، آندی ہے کوئی نہیں، میں کوشش کر دینا۔ اس عشق میں دو شخص برباد ہوئے، اس کی طرف سے بھی میں اور میری طرف سے بھی میں۔ میں برباد ہویا، تازہ تازہ بریک اپ ہویا میرا، کوئی اوہ تے تیرے حلیے توں وی لگ رہیا۔ میں ایسی وجہ توں وال وی ودھائے، داڑھی وی، میں آکھیا اس برقع پا لیا تے میں کی وجہ اے جدوں بریک اپ ہو جائے تے منڈے وال ودھا لیندے نیں، داڑھیاں، کی ایہدا؟ ایہہ عشق وچ بندہ پاگل ہو جاندا، جیویں میں ہو گیا۔ تے فیر تینوں تے پاگل خانے نہیں ہونا چاہیدا میرے نہیں، نہیں، میں جینوئن بندہ، مینوں اک ہفتہ صدمہ لگدا، اگلے ہفتے فیر لبھ جاندی اللہ دے حکم نال۔ میں فیر اوہ کم جلدی، اوہ کم چلدا رہندا۔ توں ایہہ ویاہ ویوہ کرا کے کتے گل سائیڈ تے لا، توں اک ہفتے بعد دوسرے ویاہ انج میں کران لگا، ست اٹھ بیٹھیاں، میں کیہدے کیہدے نال کراساں، ایہہ دسو۔ پے کسے اک نال تے کرا۔ نہیں، اک نال کیوں کراواں؟ میں ترے کرانے۔ تینوں کیسی کڑی چاہیدی اے؟ مینوں ایسی کڑی چاہیدی اے جیہدے کول موبائل ہوئے ہی نہ، جیہڑی سوشل میڈیا لائف نوں جاندی نہ۔ فیر توں کلا ہی رہیں گا؟ نہیں، میں کلا ہی ٹھیک ہاں فیر، کوئی نہیں مسئلہ۔ ہر ہفتے ہفتے والا کم سیٹ اے؟ ہاں، ایہہ گزارا ہو جاندا اے۔ ٹینشن فری اے، کوئی مسئلہ نہیں۔ چلو، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ہاں بالکل، تسی سناؤ؟ اللہ دا شکر۔ ایہہ گجرا اچھا لگ رہیا تہاڈے۔ جزاک اللہ، بہت بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ میرا ناں نعمان۔ کی کردے او؟ میں سٹڈی کرنا۔ کی پڑھ رہے او؟ اکاؤنٹنگ۔ اکاؤنٹنگ پڑھ رہے او، بڑی مشکل پڑھائی پڑھ رہے او تسی۔ ہاں، بڑی۔ تے اگے کی پلانز نیں؟ کی کرنا لائف چ؟ اگے اپنا کوئی بزنس یا کاروبار ہی۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑا پھل اے جیہڑا اسی خرید نہیں سکدے؟ صبر دا پھل۔ ہاں جی، بالکل۔ صبر دا یا محنت دا پھل، کوئی وی کہہ سکدے او تسی۔ مٹھا وی ہوندا اے۔ آہو، بہت مٹھا ہوندا اے۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جاندار اے جیہڑا دودھ تے انڈے دوویں دیندا اے؟ دودھ تے انڈے دوویں دیندا؟ جاندار اے اک۔ پرندہ اے کوئی؟ جاندار؟ جاندار اے بس۔ دودھ تے انڈے دوویں، نہیں پتہ فی الحال۔ میں دس دیاں؟ دس۔ دکاندار۔ میں جانور نہیں، جاندار۔ ایہہ تھوڑا ٹرکی سوال سی۔ اچھا چلو، تہانوں کوئی شعر یا کوئی گانا شانا آندا اے؟ میاں محمد بخش دا شعر اے کہ دھیاں لئی پردیس وے بابل، پتراں لئی جاگیراں، چپ رہنا، منہ کجھ نہیں کہنا، دھیاں دیاں تقدیراں۔ توں بیلی تے سب جگ بیلی، تے ان بیلی وی بیلی، اس ویلے دا کوئی نہیں بیلی، جدوں ٹردی اے جان اکیلی۔ اپنی شعر ہے میرا اردو میں کہ اس کی آنکھ میں ایسا کیا رکھا ہے جس نے سارا جہان بھلا رکھا ہے، کسی اور سے تو نہیں ہے اس کا یہ جو سلوک اس نے ہم سے روا رکھا ہے، ذرا دیکھ تو اس عشق میں تو نے نعمان اپنا یہ کیا حال بنا رکھا ہے۔ کی حال بنا لیا تسی؟ بس۔ ہن دس وی دیو، اس شعر دا خلاصہ وی کر دیو تھوڑا بہت۔ حال یہی ہے کہ صبر کر لیا ہے، صبر کر لیا ہے۔ کس چیز توں صبر کیتا اے تسی؟ اپنا کوئی دل شل ٹٹیا اے؟ وہ تو اپنے من پسند شخص کو کسی اور کے ساتھ دیکھ کر صبر کر لیا۔ چلو، ویاہ ہو گیا کی اوہناں دا؟ ہاں، ویاہ ہو گیا۔ تسی وی کرا لو فیر۔ میں وی کرا لواں گا یا فیر پوری زندگی کنوارے ہی رہ لواں گا۔ اچھا۔ چلو جی، بہت بہت شکریہ۔ ایہہ کوئی بہت پہنچیا ہویا عاشق اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ عبداللہ۔ کی کرن آئے او عبداللہ ایتھے؟ ٹرپ پہ آئے ہیں ویسے ٹور۔ تے کتھوں آئے او؟ راولپنڈی سے۔ اچھا، کی کردے او؟ اساں سٹڈی کرنے۔ کی پڑھ رہے او؟ آئی کام، سیکنڈ ایئر۔ تے اگے جا کے کی بننا اے؟ پائلٹ بنساں۔ پائلٹ بن۔ چلو، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی اسی اکھ بند کرنے آں تے سانوں نظر آندی، اکھ کھولنے آں تے نظر نہیں آندی؟ وہم۔ خواب۔ نہیں، خواب، ویری گڈ۔ ہاں جی، خواب۔ اچھا، تہانوں کوئی شاعری آندی اے، کوئی گانا شانا؟ ہاں، اک شعر آندا اے۔ سنا دیو۔ دکھ تو اور بھی بہت تھے مگر یوں تیرا نظر انداز کرنا مجھے اندر سے کھا گیا۔ گانا سنا دیو فیر کوئی۔ گانا نہیں اے، ایسی دو لائناں آنیاں۔ سنا دیو۔ اساں لوک سر پھرے آں، جتھے لائیے پکیاں لاندے آں۔ اساں لوک سر پھرے آں، جتھے لائیے پکیاں لاندے آں۔ بہت اچھی آواز اے تہاڈی، بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، میں ہن تھوڑا جیہا اپنا موڈ فریش کر لاں کجھ کھا پی کے۔ ایتھے لیندے آں اسی اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئے پنجابی تے چھائے پنجابی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال اے تہاڈا؟ جی الحمدللہ، آپ سنائیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ نعیم انجم۔ کی کردے او نعیم؟ بس ویہلے اج کل۔ ویہلے او؟ ایہہ تے بہت اچھا کم اے۔ تے ایتھے کی کرن آئے او؟ ایتھے بس پھرن ٹرن واسطے۔ کتھوں آئے او؟ خانیوال۔ خانیوال توں۔ تے کی ناں لیندے، کی تسی ویکھیا ایتھے؟ کی انجوائے کیتا اے؟ مینار پاکستان ویکھیا تے بادشاہی مسجد، قلعہ وغیرہ ہندکو ابھی دیکھ رہے ہیں۔ پہلی واری آئے او یا آندے رہندے او؟ پہلی واری۔ تے کیسا لگ رہیا؟ جی ماشاءاللہ، بہت خوبصورت ہے، بہت اچھا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی اسی نہ پھڑ سکدے آں تے نہ اپنے کول رکھ سکدے آں، لیکن اوہ ہمیشہ ساڈے نال ای ہوندی اے؟ سایہ۔ سایہ، ویری گڈ۔ اک ایسا جاندار جو ددھ وی دیندا اے تے انڈے وی دیندا اے؟ دکاندار۔ دکاندار۔ ایہہ تسی لگدا اوتھے۔ نہیں، میں دکاندار، میں خود تسی آپ دکاندار۔ جی واہ، جی واہ۔ ایہہ ساڈی پہیلی دا جواب سانوں ساڈے سامنے کھلوتا لبھ گیا۔ اچھا، تے کوئی شعر یا کوئی گانا شانا سنانا چاہو گے تسی؟ ہاں جی، میری اپنی لکھی ہوئی غزل ہے۔ سناؤ جی، واہ جی واہ۔ نیندوں سے اٹھ گئے پر زندہ نہ ہو پائے، جینا چاہتے ہیں جانے کیوں جینا نہ آئے۔ بن تیرے یہ دیکھو کیسی حالت ہے میری، جیسے چھٹیوں میں کالج ویراں ہو جائے۔ میری حسرتوں کا ہر دن نکلتا ہے جنازہ، وہ سنگدل کبھی سمجھ ہی نہ پائے۔ اے کاش تم سمجھ پاتے نعیم انجم، کہ تیری جستجو میں ہم نے کتنے لمحے بتائے۔ واہ جی واہ۔ لکھوا کر کسی سے تعویذ وفا پی لو، شاید اس کا تجھ پہ اثر ہو جائے۔ واہ جی واہ، ہن وجاؤ تالیاں۔ اچھا تے ایک اور سناؤ۔ سنا دیو، سنا دیو۔ اب بھی وقت ہے لوٹ آؤ، یہ سب کچھ یار بھلا دو۔ گھٹ گھٹ کر روز نہیں جی سکتا، میرے دل کی آس بجھا دو۔ نہیں سہ سکتا یہ ظلم و ستم، اک فیصلہ یار سنا دو۔ نعیم انجم کہہ دو تیرا ہوں یا مجھ کو زہر پلا دو۔ اچھا، تے تہاڈی جیہڑی شاعری اے نا، اوہ بڑی دکھیاری اے تے بڑی جیہڑی اے نا، ایہدی کوئی تسی بس جی۔ ایکسپلینیشن کرنا چاہو گے؟ اوہ دے گیا ہار غریباں نوں، جس بشر نوں نال رلائی رکھیا اے۔ خود فاقیاں نال نبھیندے رہے، پر اس نوں راج کرائی رکھیا اے۔ اسے بوڑی اے بیڑی سنگتاں دی، سنگ جس دے نال ودھائی رکھیا اے۔ نعیم انجم اج محسوس ہویا اے، ایویں کتے نوں مکھن کھوائی رکھیا اے۔ واہ جی واہ، بہت بہت شکریہ سر، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ شکر الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام عثمان۔ کی کردے او عثمان؟ ٹیچنگ کرتا ہوں۔ ٹیچنگ کردے او؟ اچھا، ماشاءاللہ۔ BSc English linguistics کیا تو انگلش کے ٹیچر۔ کتھے پڑھاندے او؟ اوکاڑہ۔ اوکاڑہ، اچھا۔ چلو مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی دھپ چ سکدی نہیں؟ دھپ چ سکدی نہیں؟ سایہ۔ نہیں نہیں، اوہ تے گلا وی نہیں ہوندا۔ تسی پہلے ایہہ تے نہیں کہہ سکدے گلا نہیں، اوہ گلا ہویا یا نہیں ہویا۔ نہیں نہیں، اوہ چیز گلی ہو سکدی اے۔ لیکن گلی اے، لیکن سکدی نہیں۔ دھپ چ وی نہیں سکدی۔ دھپ چ ہر شے سک جاندی اے، اوہ نہیں سکدی۔ بالکل، سک تے جاندی اے۔ پسینہ۔ پسینہ، ویری گڈ۔ تسی تے بڑے انٹیلیجنٹ ٹیچر او، کلیپنگ کرو بھئی ٹیچر واسطے۔ اچھا، تہانوں کوئی سنگنگ یا کوئی شاعری دا شوق ہیگا؟ سنگنگ وغیرہ دا تے نہیں، لیکن شاعری دا۔ کچھ پل ادھر نہ نگاہ کر، میں غزل کی پلکیں سنوار لوں۔ میرا لفظ لفظ ہو آئینہ، تجھے آئینے میں اتار لوں۔ کبھی آسماں کی نمائشوں میں مجھے اذن قیام ہو، میں موتیوں کی دکان سے تیری بالیاں، تیرے ہار لوں۔ میں تمام شب کا جگا ہوا، تو تمام صبح کا تھکا ہوا۔ کچھ پل ٹھہر اسی موڑ پہ، اک شام میرے سنگ گزار تو۔ کہیں اور بانٹ دے عزتیں، کہیں اور بخش دے عنایتیں۔ میرے پاس ہے میرا آئینہ، میں کبھی نہ گرد و غبار لوں۔ کچھ پل ادھر نہ نگاہ کر، میں غزل کی پلکیں سنوار لوں۔ واہ، بڑی اچھی غزل اے۔ اچھا، تہاڈا ویاہ ہویا؟ میرڈ او؟ نہیں، ہالے ایڈی چنگی قسمت نہیں ہوئی۔ ایڈی چنگی نہیں، ہنے تے چنگی اے بلکہ۔ نہیں، ہالے تے نہیں اے، جے مل جائے گی تاں چنگی وی ہو جائے گی۔ اوہ تاں چنگی ہو جائے گی۔ تے ارینج میرج کرو گے، لو میرج کرو گے؟ Arrange marriage. ارے کیوں، کی وجہ؟ لو نہیں ہویا؟ نہیں، ایسے ہویا تے بڑی واری اے، لیکن ایہہ وا کہ میرج نہیں ہو سکی، لو ہو گیا۔ ہاں جی، لیکن نا اسلام نے جو آپاں نوں دسیا اے، اوہدے تے اگر چلو گے تاں زیادہ بہتر اے۔ چلو جی، بہت بہت شکریہ سر، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک، الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ شاہد۔ شاہد، ہاں جی۔ ٹھیک اے۔ کی کردے او تسی؟ پہلوانی۔ کتھوں آئے جے؟ ملتان توں۔ ملتان توں، اچھا۔ ہاں جی۔ ملتانوں آئے جے؟ ہاں جی۔ ملتان دے پہلوان او تسی؟ ہاں جی۔ تے تسی اپنی سرائیکی چ ساڈے نال گل بات کرو فیر۔ ٹھیک اے، سرائیکی چ کر لینے آں تہاڈے نال بس۔ اچھا۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جاندار اے جیہڑا دودھ تے انڈے دوویں دیندا اے؟ دکاندار۔ دکاندار، اچھا۔ اک میں تہاڈے توں پچھنا ہاں۔ اچھا، پچھو۔ تسی ساریاں توں پچھدا، ہن میں تہاڈے توں پچھنا اے۔ اوکے جی، پچھ لو۔ اوہ کیہڑی چیز اے جیہڑی فرسٹ ٹائم چار پیراں تے ہوندی اے، دوپہر ٹائم دو پیراں تے ہوندی اے، تے جیہڑے ویلے مطلب شام دے ٹائم تن پیراں تے ہو جاندی اے؟ سانوں نہیں آندا۔ اوہ فیر انسان ہی اے۔ انسان ہی۔ فرسٹ ٹائم جدوں بچہ ہوندا اے، اوہ چار پیراں تے ہوندا اے۔ اچھا۔ جدوں جوان ہوندا اے، دو پیراں تے ہو جاندا اے۔ جدوں بڑھیپے چ ہوندا اے، فیر ہتھ اکٹھے لگ جاندے۔ واہ جی واہ۔ تسی کوئی شاعری یا کوئی گانا سنانا چاہو گے؟ سنا دیاں گے۔ سنا۔ ہائے جدائی، ہائے جدائی کھا گئی، خیر ہووے دل بہوں بے قرار ہے۔ ہوسی کیہڑے حال دے وچ یار وے، خیر ہووے دل بہوں بے قرار ہے۔ ہوسی کیہڑے حال دے وچ یار وے۔ بس۔ بھل گئے۔ بھل گئے۔ چلو، بہت بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ اسی وی بگی دی سیر کر لئی اے تے ہن ایتھے لینے آں اسی اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئے پنجابی تے چھائے پنجابی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ہاں، شکر اللہ کا، ٹھیک ہوں۔ کی ناں اے تہاڈا؟ شمسہ۔ ایہہ تہاڈے ہسبینڈ نیں۔ جی۔ السلام علیکم بھائی، کیسے ہو؟ ہاں جی، الحمدللہ ٹھیک ٹھاک۔ تسی صحیح ڈیوٹیاں نبھا رہے ہو؟ ہاں جی، ماشاءاللہ۔ اچھا، اک بچہ تہاڈا؟ نہیں، ماشاءاللہ دو بچے ہیں۔ اچھا، دو بچے نیں، اک، اچھا، ایہہ چاچو نیں؟ ہاں جی۔ اچھا، صحیح۔ تے مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے اے جیہڑی دھپ چ نہیں سکدی؟ جی۔ نہیں، نہیں۔ اوہ چھاؤں چ وی نہیں سکدا تے نہ ہی دھپ۔ میں دس دیاں؟ ہاں جی۔ پسینہ۔ ہاں۔ اچھا، اک ہور سوال دا جواب دیو۔ مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی اسی اکھاں بند کرنے تے نظر آندی اے تے اکھاں کھولنے آں تے سانوں نہیں نظر آندی؟ اندھیرا۔ نہیں، اندھیرا اکھاں کھولاں گے، اندھیرا ہوئے گا، سانوں نظر آئے گا۔ اوہ کیہڑی شے وے جیہڑی بند اکھاں نال نظر آندی اے، کھلیاں اکھاں نال نظر نہیں آندی؟ خواب۔ خواب۔ ٹھیک اے۔ اچھا، کوئی شاعری سنانا چاہو گے یا کوئی گانا شانا؟ نہیں۔ تسی سنانا چاہو گے؟ نو، نو، نو۔ تسی؟ نہیں، نہیں آتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ شکر اللہ دا، ٹھیک ہے۔ کیسی تہاڈی صحت، طبیعت ٹھیک اے؟ ہاں جی۔ کی کرن آئے ہو ایتھے اج؟ الحمدللہ۔ سیل سول کرن بچیاں نوں لے کے آئے آں۔ بچیاں نوں لے کے آئے ہو؟ ہاں جی۔ بچیاں نوں لے کے آئے کہ بچے تہانوں لے کے آئے نیں؟ ایہہ سمجھ لو۔ دوویں ہو گئے۔ ہاں جی۔ صحیح، تے کی انجوائے کیتا تسی؟ ماشاءاللہ سارا۔ کی کی کھادا پیتا کی اج؟ کھادا پیتا بڑا کچھ کھادا، ہن نہیں کچھ۔ ہن ہضم کرن لگے ہو؟ ہاں جی۔ اچھا۔ ہاں، ہن تاں جھولے لین لگے جی۔ اچھا، جھولے لین لگے نیں، اوہی نا ہضم ہون لگا۔ ہاں جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جاندار اے جیہڑا دودھ تے انڈے دوویں چیزاں دیندا اے؟ ارے، اوہ مینوں کوئی نہیں یاد۔ نہیں، نہیں، جاندار، ناٹ جانور۔ ہے نا کوئی۔ جاندار۔ نہیں، مینوں نہیں جے پتا، تسی دس دیو۔ میں دس دیاں؟ سوچ لو، تھوڑا جیہا سوچ لو۔ نہیں، میرے نہیں ذہن چ آندی۔ دکاندار۔ دکاندار اے جیہڑا۔ میں جاندار کہیا سی، جانور نہیں سی کہیا۔ صحیح۔ اور آنٹی، اپنے کنے بچے نیں تہاڈے؟ ماشاءاللہ، میرے پنج بیٹے، اک پنج بیٹے نیں، ماشاءاللہ۔ فیورٹ بیٹا کیہڑا تہاڈا؟ سارے۔ نہیں، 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 تسی اک دسنا اے۔ اج تسی پھس جاؤ گے۔ ماں پیو واسطے سارے فیورٹ۔ لاڈلا، لاڈلا جیہڑا کہہ لو۔ لاڈلے سارے لے۔ نہیں، اک دسنا، میں تہاڈے کولوں اک پچھنا اے۔ اچھا، ایہہ سب توں چھوٹا اے کہ سب توں وڈا اے؟ نہیں، ایہہ وڈے توں چھوٹا اے۔ اچھا، وڈے توں چھوٹا تے ایہہ لاڈلا اے۔ ہاں۔ تے بیٹیاں کنیاں نیں؟ ماشاءاللہ، اک بیٹی جے۔ اک بیٹی اے؟ اوہ وی بڑی لاڈلی اے۔ صحیح، تے بہوواں چوں لاڈلی کیہڑی والی اے؟ بہوواں ہن پئے گی صحیح لڑائی۔ نہیں، ابھی تاں ہالے مہینہ وی نہیں ہویا اوہناں نوں آئیاں نوں۔ نہیں تے چاروں پنجوں کٹھیاں آئیاں نیں؟ نہیں، اک پہلوں آئی، دو ہن لیاندیاں۔ ہاں، تے ہن دسو نا، موازنہ کرو۔ نہیں، ہن کوئی رہن گیاں کوئی 6 مہینے میرے کول وی پتا چلے گا نا۔ فیر وی جنا کو دیر رہیاں نیں، اوس حساب نال دس دیو۔ تے ہن مگروں آئیاں نیں، ہن کوئی چنگا ورتن گیاں، پتا چلے گا وی کیہڑی لاڈلی بندی اے۔ آنٹی بڑی تیز۔ آنٹی سارے سیاسی بیان دے رہی۔ آنٹی ہنے ہی سن رہی آں، تسی مینوں دس دیو۔ کوئی گل نہیں، سن لے۔ تسی کن بند کر لو۔ نہیں، سن لو آن کے، کوئی گل نہیں۔ اچھا، مطلب تہاڈا کہنا سب توں وڈی والی فیورٹ اے؟ ہاں جی، ہن وڈی والی کیہڑی اے؟ آؤ جی وڈی والی، تسی وی آؤ نال۔ تسی اپنی سس دے بارے کچھ کہنا چاہو گے؟ اوہناں نے تہاڈی بڑی تعریف کیتی اے۔ ہاں جی، ماشاءاللہ جو ہے میری ساس ہے، میری خالہ ہے۔ تو ہاں، بہت اچھا وقت گزرا ہمارا۔ 4-5 سال ہو گئے میری شادی کو۔ اچھا۔ تو پتہ ہی نہیں چلا کہ گھر میں ہیں یا ہم کہیں کسی کے گھر آئے ہوئے ہیں۔ چلو جی، ٹھیک اے، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ پشور سے آئے۔ ناں کی اے تہاڈا؟ ساجد۔ ساجد۔ جی۔ کتھوں آئے او؟ پشور سے۔ اچھا، پٹھان او تسی؟ جی، پٹھان۔ کیہڑے والے پٹھان؟ اصلی پٹھان۔ اصلی پٹھان او؟ جی۔ اصلی تے نسلی پٹھان او؟ نسلی پٹھان او۔ اچھا، مینوں اک گل دسو کہ اوہ کیہڑا پھل اے جیہڑا اسی خرید نہیں سکدے؟ کیہڑا پھل ہے خرید نہیں سکتا؟ سب سے مہنگا۔ نہیں، جنا مرضی مہنگا ہوئے، جنا مرضی سستا ہوئے، اسی خرید نہیں سکدے۔ میں دس دیاں؟ ہمارا دماغ تھوڑا کمزور ہے۔ ہاں۔ کیا ہے؟ ہمارا دماغ تھوڑا کمزور ہے۔ اچھا، میں دس دیاں؟ جی۔ میرا وی اونج کمزور ہی اے ویسے۔ ہم پڑھائی کے لیے کینیڈا جا رہے ہیں، ادھر پھر۔ اچھا اچھا، تسی دماغ تیز کرن جا رہے او۔ اچھا۔ صبر دا یا محنت دا پھل اسی خرید نہیں سکدے۔ بالکل۔ اچھا، تہانوں کوئی گانا شانا آندا اے؟ گانا سرائیکی۔ سرائیکی آندا اے؟ سنا دیو۔ بالو بتی اوے ماہی ساکوں مارو سنگلاں نال، پتل بنڑائی سوہنا بنساں ملاں نال، پتل بنڑائی سوہنا بنساں ملاں نال۔ بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ لوکاں نے ساڈی مزیدار پہیلیاں دے مزیدار جواب دتے، بہت ساریاں نے شاعری وی سنائی تے بہت ساریاں نے گانے وی سنائے۔ اس دے نال ہی امید کرنے آں کہ تہانوں ایہہ پروگرام اچھا لگیا ہوئے گا۔ سانوں دیو اجازت، اللہ حافظ۔